اپنی دنیا یوٹیوب چینل۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وَكُلَّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ وَتَرَى الْمُجْرِمِينَ يَوْمَئِذٍ مُقَرَّنِينَ فِي الْأَصْفَادِ سَرَابِيلُهُم مِّن قَطِرَانٍ وَتَغْشَىٰ وُجُوهَهُمُ النَّارُ۔ وقال النبي صلى الله عليه وسلم اللهم إني أعوذ بك من عذاب القبر وأعوذ بك من عذاب جهنم وأعوذ بك من فتنة المسيح الدجال۔ 4 دن کے ہیں یہ رنگ و گل، توجہ، 4 دن کے ہیں یہ رنگ و گل اور حقیقت میں خار ہے دنیا۔ ایک پل میں ادھر سے ہے ادھر، ارے 4 دن کی بہار ہے دنیا۔ زندگی نام رکھ دیا ہے کس نے، زندگی نام رکھ دیا ہے کس نے، ارے موت کا انتظار ہے دنیا۔ اے سونے والے رب کو یاد کر کے سو، کیا خبر اٹھے نہ اٹھے صبح کو، اور کیا خبر تیری صبح بھی ہو نہیں، تو گئی ہو نازیر زمین۔ لندن و پیرس کے سپنے چھوڑ دے، لندن و پیرس کے سپنے چھوڑ دے، بس ایک اللہ سے ناتا جوڑ لے۔ صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثناء اللہ وحدہ لا شریک دی ذات اقدس واسطے۔
جو کلہ کی داتا مشکل کشا حاجت روا بگڑیاں بنانے والا بیٹے اور بیٹیاں عطا کرنے والا عزت اور ذلت مالک ہوا اور شفا دا مالک اللہ رب العالمین ہے۔ اور اس تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین نبی رحمت رحمت دو عالم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہار و اعلیٰ اور بالا واسطے میرے قابل احترام بزرگوں نوجوان بھائیوں اور میری معززات اسلامی روحانی ماؤں اور بہنوں، سب تو پہلے اسی اپنے پیارے اللہ دا شکر ادا کریے کہ جس اللہ نے سانو اپنے کار آمدی توفیق عطا فرمائی۔ اور اس تو بعد میری دلی دعا ہے اللہ تعالی ساری حاضری اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ تو میں انشاءاللہ العظیم آج دا اے عظیم و شان 19 مارچ سن 2021 دا خطبہ جمعۃ المبارک میں جرا موضوع جرا عنوان تہاڈے سامنے پیش کرنا چاہنا، مختصر وقت دے اندر چند معروضات تہاڈے سامنے رکھنا چاہنا۔ حضرات محترم، اس کائنات اندر اللہ تعالیٰ نے انسان نو پیدا کیتا ہے صرف اور صرف اپنی عبادت واسطے۔ اللہ تعالیٰ قرآن پاک اندر فرماتے ہیں وما خلقت الجن والانس الا لیعبدون۔ اللہ فرماتے ہیں دنیا والوں کائنات دے لوگوں، میں رب نے جنات انساناں نو اگر بنایا ہے تو اپنی عبادت واسطے بنایا۔ تو آؤ انشاءاللہ تو جرا بندہ اس روح زمین تے اللہ دی زمین تے رہ کے اللہ دی عبادت کرے گا، رب دے سامنے سجدہ کرے گا، نماز پڑھے گا، صدقہ خیرات کرے گا، قرآن دیاں تلاوتاں کرے گا، روزے رکھے گا، دیگر نیک اعمال کرے گا، اللہ تعالیٰ ایسے بندے نو انہاں نیکیاں دا، نمازاں دا، صدقہ خیرات، روزہ رکھن دا اللہ کل قیامت دے دن اپنی عدالت اندر اس بندے نو پورا پورا بدلہ دیتا جائے گا، اور وہ بندہ بھی پھر اللہ دی عدالت اندر آئے گا۔ جرا بندہ مجرم، اللہ دا نافرمان، بے نماز، زانی بندہ، شرابی بندہ، جوئے باز بندہ، اللہ دا نافرمان بندہ بھی اللہ دی عدالت اندر آئے گا، تو اللہ تعالیٰ نے ان دی سزا دا بھی دن مقرر کیتا ہویا ہے، انہوں گناہاں دا اللہ اکبر اللہ انہاں برائیاں دا پورا بدلہ دیتا جائے گا۔ بدلہ کیا ہوئے گا؟ اللہ فرمان کے میرے فرشتوں اس بے ایمان بدبخت بندے نو سنگلاں دے نال بن کے الٹے منہ لٹا کے گھسیٹ کے جہنم دا بالن بنا دو۔ تو جرا نیک بندہ ہوئے گا، اللہ اکبر اللہ، میرے آقا فرماندے نے نیک بندے نو اللہ تعالیٰ بڑا پروٹوکول دے گا، جدو کسے چیز دا سایہ نہیں ہوئے گا، اگر سایہ ہوئے گا تے اللہ دے عرش دا سایہ ہوئے گا۔ ایسے بندے نو میرا رب اپنے عرش عظیم دا سایہ بھی عطا کرے گا تے اللہ جنت دا داخلہ بھی عطا فرما دے گا۔ اور اللہ تعالیٰ نے دو ٹکانے بنائے نے، ایک جنت بنائی ہے، ایک جہنم بنائی ہے۔ تو میں انشاءاللہ آج مختصر وقت دے اندر تہاڈے سامنے جہنم دا تذکرہ کرنا چاہنا، جہنم دیاں ہولناکیاں دا تذکرہ کرنا چاہنا کہ مجرم، گنہگار، پاپی، اللہ دے نافرمان بندے، ہائے ہائے میں آج اپنے معاشرے دے نوجوان دا غم لے کے آیا، میں اپنے معاشرے دے نوجوان دی تڑپ لے کے آیا، میں اپنے بزرگ دا غم لے کے آیا، ہاں میں اپنی ماں بہن دی تڑپ لے کے آیا۔ آئیے ذرا اللہ دے قرآن تے غور کرنا، جہنم کیسی ہے، جہنم دا تذکرہ، جہنم دے اندر جدو گنہگار جان گے انہاں دا انجام تے حشر کیا ہوئے گا۔ خدا را توجہ میرے ول کرنا، میں انشاءاللہ العظیم اج چاہواں گا زیادہ تو زیادہ تہاڈے سامنے
اللہ دا قرآن سناواں. میں انشاءاللہ اج زیادہ قرآن ہی پڑھنا ہے تو مکمل توجہ کرتے جانا. میری دعا ہے میں جو کچھ بھی بیان کراں اللہ تعالی میرے سمیت سانو سارے انہاں ساریاں گلاں تے عمل کرن دی توفیق عطا فرمائے. امام الانبیاء جناب محمد رسول اللہ آقا دا نام تے درود محبت دے نال پیار دے نال ادب دے نال احترام دے نال ذوق دے نال شوق دے نال سارے پڑھیا کرو تے مل کے پڑھیا کرو با آواز بلند پڑھیا کرو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. جدو نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ذات مبارکہ تے درود پڑھو گے سونیا رب دیاں رحمتاں دا نزول ہوئے گا, اللہ دیاں برکتاں دا نزول ہوئے گا. اللہ ذوالجلال والاکرام نے فرمایا اے پیارے جبرائیل یا رب جلیل فرمایا جا دنیا تے میرے پیغمبر دے پاک سینے تے میں رب دا پاک قرآن نازل فرما دیجئے. آؤ کائنات دیو لوگو دنیا والو میرے پیغمبر دے سینہ اے پاک تے نازل ہونے والا اللہ دا قرآن کی بیان کردہ پہ آئے. اللہ فرماتے نے کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز. اللہ فرماتے نے سنو کائنات دیو لوگو دنیا والو او کائنات دے نال پیار کرنے والو اس فانی دنیا نال محبتاں کرنے والو او بے وفا دنیا نال پیار کرنے والو اللہ فرماتے نے کل نفس ذائقۃ الموت فرمایا ہر بندے نے موت دا پیالہ پی کے رہنا ہے, ہر بندے نو موت نے آ کے رہنا ہے. اگر کوئی بندہ کروڑاں پتی ہے تے سونیا انہوں بھی موت نے آ کے رہنا, اگر کوئی بندہ لکھاں پتی ہے تے سونیا انہوں بھی موت نے آ کے رہنا, اگر کوئی بندہ ککھاں پتی ہے تے سونیا انہوں بھی موت نے آ کے رہنا. ادھر بندے دی برادری بھی اچھی ہے, بندے دا تعلق بھی اچھا ہے, شہرت بھی رب نے دیتی ہوئی ہے, عزتاں نہ نوازیا سونے موت نے انہوں بھی آ کے رہنا. ادھر مزدور بندہ ہے ایک وقت دا کھانا ملدا ہے دوسرے دا انتظار کردا ہے انہوں بھی موت نے آ کے رہنا. اللہ اکبر اللہ میں قربان جاواں او بے بندے دی زندگی اوے وانگ ڈورا پیچا موت دا لگے تے ٹوٹ جانی. توجہ توجہ بڑا کمال جملہ. اللہ بے بندے دی زندگی بے بندے دی زندگی وانگ ڈورا پیچا موت دا لگے تے ٹوٹ جانی. روندیاں رہنا سجنا مترانے روندیاں رہنا سجنا مترانے اے شکل نمانی لوک جانی او لاکھ پاویں اناج دے ٹیرو ہوول لاکھ پاویں اناج دے ٹیرو ہوول پر چوک حصیاں دی پنچیاں چک جانی او جدو موت دی پینیے شام ویرا او جدو موت دی پینیے شام ویرا آس واپس مڑ دی مک جانی. قال اللہ تعالی کل نفس ذائقۃ
मलाइकतुल मौत। अल्लाह अकबर। अल्लाह फरमाते ने हर बंदे ने मौत दा प्याला पी के रहना है, हर बंदे नू मौत ने आके रहना। अगे अल्लाह फरमाते ने वा इन्नमा तुवफ़ौना उजूरकुम यौमल क़ियामा। और सोने खुदा दा नाम है, खुदा दा नाम है। एक एक गल नू दिल दियां तख्तियां ते लेके ले जा। अल्लाह अल्लाह इंज करके अल्लाह दी अदालत लग जाएगी। अल्लाह दी अदालत अंदर पूरी कायनात दे लोग जमा हो जाएंगे। अल्लाह अकबर। अल्लाह ओ बंदा भी अल्लाह दी अदालत अंदर आएगा जरा बंदा दुनिया ते अच्छाइयां करदा रहा, जरा बंदा दुनिया ते नेक अमल करदा रहा, जरा बंदा दुनिया ते नमाज़ां पढ़दा रहा, तकवे वाला बंदा, ये बंदा भी अल्लाह दी अदालत अंदर आएगा। अल्लाह फरमान के मेरे फरिश्ते इस बंदे नू इन्हां नेकियां ते नमाज़ां दा पूरा पूरा बदला दिता जाएगा। आए मेरे मुआशरे दे जवानो, ओ बंदा भी अल्लाह दी अदालत अंदर आएगा। कदम कदम ते रब दे नाल बेवफाइयां करने वाला, रब दियां नाफरमानियां करने वाला, आए सारी सारी रात गंदियां फिल्मां देखने वाला मेरे मुआशरे दा नौजवान, और सारी रात मुजरे ते गाने सुनने वाला मेरे मुआशरे दा नौजवान, आए सारी सारी रात शराबा पीने वाला मेरे मुआशरे दा नौजवान। अल्लाह अकबर। अल्लाह ये भी अल्लाह दी अदालत अंदर आएगा। अल्लाह फरमान गया मेरे फरिश्तों इस बेईमान बदबख्त बंदे नो उल्टे मुलटा के जहन्नम दा बालन बना दियो। अगे अल्लाह फरमाते ने फमन ज़ुहज़िहा अन्निन्नार व उदखिलल जन्नता फ़क़द फ़ाज़। अल्लाह ज़ुल जलाल वल इकराम ने फरमाया वो बंदा कामयाब हो गया। अल्लाह केड़ा बंदा? ये कोई किस्से ते कहानियां नहीं, ये कोई पैदल खबरां नहीं सुना रहे हैं। अल्लाह दी कसम रब दे कुरान दे तर्जमा है। अल्लाह फरमाते ने फमन ज़ुहज़िहा अनिन नार व उदखिलल जन्नत फ़क़द फ़ाज़। अल्लाह फरमाते ने ओ बंदा कामयाब हो गया। जी अल्लाह कौन सा बंदा कामयाब हो गया? अल्लाह दे हाँ केड़ा बंदा कामयाब है? अल्लाह दे हाँ केड़ा बंदा कामरान है? अल्लाह फरमाते ने जिस बंदे नू जहन्नम तो बचा के, जहन्नम तो आजाद करके जन्नत दा दाखिला अता कर दिता जाएगा, ओ बंदा कामयाब हो जाएगा। ये जन्नत दा दाखिला उदो मिलेगा जदों दुनिया ते अच्छाई करांगे, दुनिया ते नेक अमल करांगे, नमाज़ां पढ़ांगे, सदके खिरात करांगे, तकवा इख्तियार करांगे, अल्लाह अकबर। अल्लाह अपने रब नू राजी करांगे। मेरे पैगंबर दियां हदीसां नाल जदों प्यार करोगे फिर कायनात दा रब जहन्नम तो आज़ादी अता करके अल्लाह जन्नत दा दाखिला अता फरमा देगा। आओ जरा अल्लाह दे कुरान दा ये पहला मुकाम है, आओ जरा दूसरा मुकाम भी सुनते जाओ। मैं इंशाअल्लाह अज ज्यादा तो ज्यादा तुहाडे सामने अल्लाह दा कुरान पढ़ना चाहना, गौर करना। मेरे और तुसां दे पीरो मुर्शिद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे सीना ए पाक ते नाजिर होने वाला अल्लाह दा कुरान की बयान पिया करदा है। अल्लाह दे कुरान दा दूसरा मुकाम निकल आया। अल्लाह फरमाते ने या अय्युहल्लज़ीना आमनू कू अनफुसकुम व अहलीकुम नारा वक़ूदुहन्नासु वल हिजारा अलैहा मलाइकतुल ग़िलाज़ुन शिदादुल्ला यअसूनल्लाह मा अमरहुम व यफ़अलून मा युअमरून। अल्लाह फरमाते ने ऐ ईमान दा दावा करने वालों, अपने आप नू मोमिन कहने वालों, जी अल्लाह सोनिया। अल्लाह फरमाते ने खुद भी जहन्नम दी अग दे कोलो बच जाओ, अपने एलो अयानू भी जहन्नम दी अग दे कोलो बचा लो। अल्लाह फरमाते ने ओ जहन्नम दी अग, जिस जहन्नम दी अग नो अल्लाह अकबर अल्लाह पत्थरां ते इंसानां दे नाल जलाया गया है, उस अग नू तड़पाया गया।
اس اگ نو جلایا گیا ہے. اگے اللہ فرماتے ہیں علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرہم ویفعلون ما یؤمرون. اللہ فرماتے ہیں کائنات دے لوگو اس جہنم دے جڑے دربان نے اس جہنم دے جڑے دروغے نے بڑے سخت دل والے ہون گے. اللہ اکبر. اللہ دے قرآن دا تیسرا مقام نکلایا. توجہ توجہ میرے معاشرے دیو جوانوں, میں پہلے عرض کیتی ہے رب کعبہ دی قسم میرا مقصد تہانوں ڈرانا نہیں ہے, میرا مقصد تہاڈی توہین کرنا نہیں ہے, لیکن سونے جدوں میں اپنے معاشرے دے نوجوانوں انہاں گلیاں تے بازاراں دے اندر رولدا ویکھنا وا سونے میرے دل نوں رگ پہ جاندا ہے. ہائے ہائے جوانوں خدا دا نام ہے جدوں میں اپنے معاشرے دے نوجوانوں ہوٹلاں تے بیٹھیاں دیکھنا وا ادھر نماز دا وقت ہے میرے معاشرے دا نوجوان ہے اللہ بلیٹ گیم اندر مصروف ہے, میرے معاشرے دا نوجوان LCD لگا کے بیٹھیا. ہائے ہائے میرے معاشرے دا نوجوان 50,000 دم بے نکال کے بیٹھے آئے. ہائے میرے معاشرے دا نوجوان اپنا وقت انہاں یاراں تے محفلاں دے اندر گزاردا پیا. نانا سونیا جدوں میں اپنے معاشرے دے نوجوان دی ایک کیفیت دیکھنا دل تڑپ دائے سونیو دل خون دے آنسو روندا. ہائے ہائے میں اپنے معاشرے دے نوجوان مخاطبہ اللہ فرماتے ہیں وَتَرَ الْمُجْرِمِينَ يَوْمَئِذٍ مُقَرَّنِينَ فِي الْأَصْفَادِ. اللہ فرماتے ہیں انج کر کے گنہگار بندہ اللہ دا نافرمان بندہ اے اللہ دا گستاخ بندہ جدو اللہ دی عدالت دی طرف جائے گا جہنم دی طرف انہوں لے کے چلیا جائے گا. اللہ اکبر. اللہ اندے ہتھاں نوں ہتھ کڑیاں لگیاں ہون گیاں پیراں دے اندر زنجیراں ڈالیاں ہون گیاں سونےو گلے اندر ایک توک ڈالی ہوئے گی. میرے آقا فرماتے نے ہتھ کڑیاں بھی اگ دیاں ہون گیاں سونےو زنجیراں بھی اگ دیاں ہون گیاں. ہائے ہائے گلے اندر ایک توک ڈالی ہوئے گی وہ بھی اگ دی ہوئے گی. میرے آقا فرماتے نے گندا لباس پہنیا ہوئے گا بدبودار لباس پہنیا ہوئے گا. اے گنہگار بندہ اللہ دا نافرمان تے مجرم بندہ روندا روندا چیخو پکاراں کردا کردا جدو اللہ دے عرش دے قریب جائے گا ایک اور مقام یاد آ گیا اللہ دے قرآن دا. اللہ اکبر. اللہ میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ فرماتے ہیں یوم یحمى علیہا فی نار جہنم فتکوی بہا جباہہم وجنوبہم وظہورہم ھذا ما کنزتم لانفسکم. انج کر کے اے بندہ جدو اللہ دی عدالت اندر جائے گا ہائے ہائے جوانو خدا دا نام ہے اگر میرا رب دنیا تے لکھاں پتی بنا دے وے اللہ تینو کروڑاں پتی بنا دے وے اگر رب تینو مالا مال کر دے وے سونیا دولت دے نشے اندر آ کے رب دے نال بے وفائیاں نہ کریا کر اور دولت دے نشے اندر آ کے اپنے رب دیاں نہ فرمانیاں نہ کریا کر. ہائے در میرے معاشرے دے نوجوان کول پیسہ آ گیا ہائے اندے کول دولت آ گئی اے سب تو پہلے اللہ سین میں دی ٹکٹ کٹائے گا بغیر تی دیکھے گا. اللہ اکبر. اللہ بے حیائی دے اڈے تے جائے گا. نانا سونیا ادھر میرے معاشرے دے جوان کول دولتاں آ گئیاں نے سب تو پہلے اپنی دولت دے نال نشہ کرے گا. نانا سونیا اگر رب دولتاں دے دے اس دولت دا خیال رکھیا کر اللہ دے رستے اندر لگایا کر. ہاں جڑا بندہ اپنی دولتاں نو برے کماں اندر لگائے گا
گا, گلوکاراں تے لٹائے گا, شراباں تے لگا کے جائے گا, زناکاریاں تے لگا کے جائے گا. اللہ اللہ سونے کل میدان معاشر لگ جائے گا, اے تیری دولت نو اکٹھیاں کیتا جائے گا, تیرا پیسہ جمع کیتا جائے گا. میرے آقا فرماندے نے اس دولت تے پیسے نو جہنم دی اگ تے رکھ کے اللہ گرم کیتا جائے گا, تپایا جائے گا, اتنا گرم کیتا جائے گا, تیری دولت نو اتنا گرم کیتا جائے گا. میرے آقا فرماندے نے ان دی دولت ایک لوہے دا سکہ بن جائے گی, اگر بندے دے سینے تے رکھ دیتا جائے کنڈ والے پاسے ہو باہر نکل آئے گا, اگر کنڈ والے پاسے رکھ دیتا جائے سینے والے پاسے ہو باہر نکل آئے گا. سونے تیریاں او دولتاں ہون گیاں جس دولت دے نال زنا کردا رہیا, جس دولت دے نال رب دیاں نافرمانیاں کردا رہیا ہے. اللہ اکبر. اللہ آؤ ذرا اگے توجہ کر دے جانا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. نبی پاک علیہ السلام نے فرمایا ہن اللہ دی عدالت لگ گئی ہے, ساری دنیا پوری کائنات دے لوگ اللہ دی عدالت اندر کھڑے ہو گئے نے, ہر بندہ اللہ دی عدالت اندر آ گیا, امیر بھی آ گیا ہے, غریب بھی آ گیا ہے, ادنا بھی آ گیا ہے, بڑا بھی آ گیا ہے. اللہ اکبر. اللہ ہن حساب و کتاب دا نا وقت شروع ہون لگیا ہے. اللہ اکبر. اللہ بندے دیاں نیکیاں تلاش ہون لگیاں نے, بندے دیاں برائیاں بھی تلاش ہون لگیاں نے. آؤ جدو اللہ اپنے عرش تے بیٹھ جائے گا, اللہ فیصلہ کرن لگے گا. میرے آقا فرماندے نے اللہ تعالی ایک ایسا اعلان فرمان گے, جدو اللہ اعلان فرمان گے ہر بندہ ہی گھٹنیاں دے بل زمین تے گر جائے گا, ہر بندہ کہے گا رب نفسی, اللہ مینو بچا لے. اللہ اکبر. اللہ آؤ ہو سکتا ہے میریاں ساریاں گلاں تواڈے دماغ اندر نہ بیٹھن, لیکن سونے ہاتھ بن کے گزارش کراں گا اے جڑیاں گلاں چند ہن کرن لگیا نا دل دیاں تختیاں تے لکھ کے لے جاؤ. رب کعبہ دی قسم دنیا بھی بہتر ہے, قبر بھی بہتر بن جائے گی, تیری آخرت بھی بہتر بن جائے گی. آؤ ذرا غور کرتے جانا. امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ دا قرآن کی بیان پیا کر دائے. اللہ اکبر. اللہ فرمان کے وامتاز اليوم ایھا المجرمون, وامتاز اليوم ایھا المجرمون. اللہ اعلان فرما دیں گے, اللہ فرمان گے اج دے دن مجرم الگ ہو جاؤ, نیک الگ ہو جاؤ, بے نماز الگ ہو جاؤ, نمازی الگ ہو جاؤ, میرے نیک بندے الگ ہو جاؤ, تے گنہگاروں الگ ہو جاؤ. اللہ اکبر. اللہ اس سورت دا نام سورت یاسین ہے. اللہ فرماتے ہیں وامتاز الیوم ایھا المجرمون, مجرم الگ ہو جاؤ, نیک الگ ہو جاؤ. اللہ اکبر. اللہ تھوڑی دیر گزرے گی, اللہ ایک اور اعلان فرمان گے. اللہ اعلان کون سا فرمان گے؟ اللہ فرمان گے وَإِنَّ جَهَنَّمَ وَإِنَّ جَهَنَّمَ كَانَتْ مِرْصَادًا. اللہ اکبر. اللہ دی قسم اٹھا کے کہنا میرے معاشرے دیو جوانو, خدا دا نام ہے, خدا دا نام ہے. اے جدو میں مقام اللہ دے قرآن دا پڑھنا وا, اے 30واں پارا سورت دا نام ہے سورت النبا. اے جدو میں اللہ دے قرآن دا مقام پڑھنا وا سونیا پیراں تلو زمین نکل جاندی ہے. اللہ فرمان کے وَإِنَّ جَهَنَّمَ كَانَتْ مِرْصَادًا. اللہ فرمان کے لیاؤ فرشتے جہنم نو میدان اندر لے آؤ, لیاؤ فرشتیو جہنم نو میدان اندر لے آؤ. جہنم انتظار لگا کے بیٹھی ہوئے گی. انج کر کے میرے آقا فرما دینے جدو اللہ اعلان فرما دیں گے سیدنا ابراہیم علیہ السلام گوڑیاں دے بال زمین تے گر جان گے. ہر نبی پریشان ہو جائے گا, ہر بندہ کہے گا رب نفسی, اللہ مینو بچا لے, اللہ مینو بچا لے. اللہ اکبر. اللہ لیکن
لیکن سونے میرا پیغمبر اللہ دے عرش دے نیچے کھڑا ہوئے گا، اپنی جھولی نو اٹھا کے اللہ دے سامنے سوال کردہ ہوئے گا۔ میرے آقا فرمان گے ربی امتی، اللہ میری امت دے گنہگاراں دا غم کھائی جا رہا، اللہ میری امت دے گنہگاراں دا غم تڑپائی جا رہا۔ او میرا پیغمبر جرا دنیا تے تیرا خیر خواہ بن کے آیا، او میرا پیغمبر جرا کل قیامت دے دن سونے تیرا ہمدرد بن کے آئے گا۔ او جوانو اج اس پیغمبر دیاں گلاں کیوں نہیں سونیاں لگ دیاں، اج تینوں اس پیغمبر دیاں حدیثاں کیوں نہیں سونیاں لگ دیاں۔ ہائے ہائے جوانو، او تیرا باپ چڑھ جائے گا، تیری اولاد چڑھ جائے گی، بیوی چڑھ جائے گی، لیکن سونے جنہ یارہ دی خاطر میرے پیغمبر دیاں حدیثاں دیاں مخالفتہ کرنا ہے، رب کعبہ دی قسم تیرے یار بیلی بھی چڑھ جان گے، میرا پیغمبر ہوتے بھی اللہ دے سامنے دعاواں کرے گا۔ اللہ اکبر، اللہ فرمان کے وَإِنَّ جَهَنَّمَ کانت میرے سوادا، لیاؤ فرشتو جہنم نو میدان اندر لے آؤ۔ جہنم میدان اندر آ گئی، جہنم انتظار لگا کے بیٹھی ہے، جہنم کہے گی اللہ ڈال میرے اندر اج گنہگاراں نو ڈال، اللہ ڈال میرے اندر انہاں بے نمازیاں نو ڈال، دنیا تے اللہ تیریاں نافرمانیاں کرنے والے اللہ بے نمازیاں نو میرے اندر ڈال۔ اللہ اکبر، اللہ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے انج کر کے جدو گنہگار اللہ دے نافرمان بندے جہنم اندر چلے جان گے، جہنم دے 7 گڑے نے، مختلف گڑیاں دے اندر مختلف جہنمی ہون گے۔ اللہ اکبر، اللہ میرے آقا فرماتے نے کچھ گنہگار ایسے بھی ہون گے، کچھ جہنمی ایسے ہون گے۔ اللہ فرماتے نے آرائیت الذی یکذب بالدین فذالک الذی یدعو الیتیم ولا یحض علی طعام المسکین فویل للمصلین۔ میرے آقا فرماتے نے کائنات دے لوگو کچھ جہنمی ایسے ہون گے، انہاں نو جہنم دے ویل نامی گڑے اندر ڈالیا جائے گا۔ اللہ اکبر، اللہ تسی کہو گے مولانا جہنم دا ویل نامی گڑا کون سا ہے؟ او سونے خدا دا نام ہے، میں تیرے سامنے درد دنل گلاں کرنا چاہنا وا، میں تیرے سامنے درد دنل گفتگو کرنا چاہنا وا۔ اللہ اللہ ویل نامی گڑا کون سا ہے؟ میرے آقا فرماندے نے جہنم دے باقی جڑے گڑے نے اس گڑے تو پناہ منگدے نے، اتنا خطرناک اے گڑا ہے۔ اس گڑے اندر اللہ انہاں نمازیاں نو ڈالے گا، انہاں نمازیاں نو۔ تسی کہو گے مولانا نمازی جہنم دے ویل نامی گڑے اندر، ہاں ہاں سونیا میرے آقا فرماندے نے او نمازی جڑے نمازہ دے اندر سستی کرنے والے، نمازہ دے اندر کمی کتائی کرنے والے۔ اللہ اکبر، اللہ کئیاں بندیاں دی سوچ ہوندی ہے جماعت ہو جائے گی نماز ہی پڑھنی ہے نا، جلدی جلدی جا کے نماز پڑھ لواں گے۔ جڑے بندے ایک نماز پڑھ لیندے نے چاراں نو چھڑ دیندے نے، یا 2 پڑھ لیندے نے 3 نمازاں نو چھڑ دیندے نے، میرے آقا فرماندے نے ان دا نام نماز دے اندر سستی کرنا۔ ہائے ہائے جوانو، اے بندہ ویل نامی گڑے اندر جائے گا۔ اللہ اکبر، اللہ اگے توجہ کر دے جانا۔ اللہ اکبر، اللہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے آقا فرماتے نے کچھ جہنمی ایسے بھی ہون گے۔ ہائے ہائے جوانو، او جہنم دا منظر کیسا ہوئے گا، جہنم دیاں ہولنا کیاں۔ میرے آقا فرماتے نے میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ دا قرآن ہے۔ اللہ فرماتے نے فَخَلَفَ مِن بَعْدِهِمْ خَلْفٌ أَضَاعُوا الصَّلَاةَ وَاتَّبَعُوا الشَّهَوَاتِ فَسَوْفَ يَلْقَوْنَ غَيًّا۔ اس سورت دا نام ہے سورت مریم۔ اللہ فرماتے نے جڑے پہلے لوگ سینا بڑے چنگے ہویا کر دے، بڑے اچھے ہویا کر دے۔ اللہ پہلے لوگ چنگے کیوں ہویا کر دے؟ اللہ فرماتے نے نمازاں پڑھیا کر دے، میں رب دے سامنے سجدہ کریا کر دے۔ انہاں تو بعد اس روح زمین تے ایسے گندے بندے آگے نے، ایسے
کیسے برے بندے آگے نے؟ اللہ کون سے بندے؟ اللہ فرماتے نے آزا الصلاۃ، ہائے ہائے جنہاں نے نمازاں نو چھڑ دیتا ہے، جنہاں نے نمازاں نو ضائع کر دیتا ہے، جنہاں نمازاں نو برباد کر دیتا، اپنی خواہشات پیچھے لگ کے، ہائے جوانوں دولتاں دے پیچھے لگ کے نمازاں نو ضائع کرنے والو، دولت آنی چاہیے نماز جاندیے تے جائے، انہاں یاراں تے بیلیاں دی محفل سجنی چاہیے نماز جاندیے تے جائے، دکان بند نہ ہوئے نماز جاندیے تے جائے۔ نانا سونیا ایسا بندہ اللہ دی عدالت اندر آئے گا، اضاعوا الصلاۃ واتبعوا الشہوات فسوف یلقون غیا، اے بے نماز بندہ جنہاں نمازاں نو ضائع کر دیتا ہے، میرے آقا فرماندے نے اے جہنم دی غی نامی وادی اندر جان گے۔ ہائے تسی کہو گے مولانا جہنم دی غی نامی وادی کیڑی ہے؟ توجہ توجہ سونیو، میرے آقا فرماندے نے اے جہنم تو سب تو نیچے والی وادی دا نام ہے، اے جہنم تو سب تو نیچے والے گڑے دا نام ہے۔ اے میری ماں بہن توجہ توجہ، اے میرے قابل ترام بزرگوں توجہ، میں اپنے معاشرے دے جوان نال بھی مخاطبہ، اللہ اکبر، اللہ بے نماز بندہ جیڑا ہے نا اے جہنم دی غی نامی وادی اندر جائے گا۔ اللہ اللہ، میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے او وادی ہے جدو 6 گڑیاں دے اندر پہلا گڑا، دوسرا گڑا، تیسرا، چوتھا تے پنجواں تے چھٹا گڑا، ہائے جوانو خدا دا نام انج کر کے جدو 6 گڑیاں دے اندر انہاں جہنمیاں نو عذاب ہوئے گا، انہاں دا خون نکنے والا، انہاں دا گند نکنے والا، انہاں دی پیپ نکنے والی، انہاں دا ریشہ نکنے والا، میرے آقا فرماندے نے اے جہنم دی غی نامی وادی اندر جمع ہوئے گا، اس وادی اندر اللہ بے نمازیاں نو ڈالے گا۔ جہنم دی غی نامی وادی فسوف یلقون غیا، ترجمہ غلط ہوئے، رب کعبہ دی قسم ہے میری او سزا جڑی چور دی سزا ہے۔ ہاں ہاں جمعے تو بعد اگر کوئی میرا ویر ترجمہ دیکھنا چاہے، حوالہ دیکھنا چاہے، میں دکھا سکنا وا اللہ دے فضل و کرم دے نال، ہاں ہاں جائے، کوئی گھر جائے اپنے کوئی ترجمے والا قرآن اٹھا لے، سورت دا نام ہے سورت مریم، اندر اللہ فرماندے نے فخلف من بعدہم خلف اضاعوا الصلاۃ واتبعوا الشہوات فسوف یلقون غیا، ہائے ہائے جنہاں نمازاں نو ضائع کر دیتا ہے، نمازاں نو برباد کرنے والے، اللہ دے ذکر تو منہ پھیرنے والے، اتنے گندے نے، اتنے برے بندے نے، اللہ انہاں گندیاں بندیاں نو جہنم دی غی نامی وادی اندر ڈالے گا، جتے سونے تینوں گند پینا پے گا، جہنمیاں دا پیشاب پینا پے گا، جہنمیاں دا پیپ تے ریشہ پینا پے گا۔ آج اسی بڑے شوق دے نال نمازاں نو ضائع پڑھ لواں گے، مولانا نمازیں پڑھنیاں نے نا، نماز دا کیا ہے؟ بڑھاپے اندر جا کے پڑھ لواں گے، او سونے موت دا کی پتہ ہے؟ پتہ نہیں اسی بڑھاپے اندر جانا ہے بھی کہ نہیں، ایتھے نوجوان ٹرتے جا رہے نے، تو پتہ نہیں کیڑی انتظار اندر بیٹھے ہیں، میں بڑھاپے اندر جاواں گا تے نمازی بن جاواں گا۔ اللہ اکبر اللہ، آؤ میرے معاشرے دیو جوانوں، آؤ میرے بزرگوں، آؤ میری ماں بہنوں، آؤ آج وعدہ کر کے جاؤ کہ اللہ پہلے جو کچھ ہو گیا ہے سونے ربا تو بڑا قدردان ہے، اللہ اسی بڑے گنہگار ہاں، اللہ تو بڑا غفور و رحیم ہے، اللہ پہلیاں غلطیاں تو معاف کر دے، آج تو بعد اسی پکا سچا تین وعدہ کریں گے، اللہ 5 نمازاں پڑھیں گے تے بعد جماعت پڑھیں گے، کر دے وعدہ، ہولی ہولی بولنا کہ پڑھنی ہے نہ پہچان، نہ پڑھو گے پھر انجام دیکھ لو، بے نمازی دا انجام دیکھ لو، جہنم دے سب تو نیچے والے گڑے اندر ڈالیا جائے گا۔ آؤ آخری بات توجہ کر دے جانا، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ دا قرآن، سبحان اللہ سبحان اللہ،
سونے میں شروع اندر عرض کیتی ہے میں اج تواڈے سامنے زیادہ تو زیادہ اللہ دا قرآن پڑھنا چاہنا وا. توجہ توجہ. اللہ ذوالجلال والاکرام نے فرمایا, اللہ فرماتے نے کلما نازجت جلودہم بدلناہم جلودا غیرہا لیذوقوا العذاب. اللہ اکبر. اللہ سونیا اللہ دی قسم اٹھا کے کہنا وا میں اپنی تقریر نو اپنے خطبے نو پھبان واسطے نہیں چار چاند لان واسطے گل نہیں کردا پیا. سونیا جدو میں اللہ دے قرآن دا اے مقام پڑھنا وا تد بھی میرے پیراں تھلو زمین نکل جاندی. ہائے ہائے جمعے تو پہلے جدو میں مطالعہ کردا پیا میں قرآن پڑھدا پیا پڑھدیاں جدو میں اللہ دے قرآن دا اے مقام پڑھیا جرا میں تانوں سنا دیتا ہے اللہ دی قسم اکھاں چ آنسو آ گئے دل تڑپ گیا. میرے آقا فرماندے نے انج کر کے جدو جہنمی بندے جہنم اندر چلے جان گے اے جدو جہنمی بندے جہنم دا بالن بن جان گے میرے آقا فرماندے نے انہاں دی کھال انہاں دی چمڑی نو جلایا جائے گا انہاں دی چمڑی نو ساڑیا جائے گا نویں چمڑی آ جائے گی اس چمڑی نو بھی جلایا جائے گا پھر نویں چمڑی آ جائے گی. اللہ فرمان گے لیذوقوا العذاب. او دنیا تے بے نمازاں نو ضائع کرنے والے میرے قرآن نو ٹھکرانے والے میرے پیغمبر دیاں حدیثاں نو ٹھکرانے والے لیذوقوا العذاب. اج جہنم دا عذاب چکدا رہے. اللہ اکبر. اللہ ایک اور مقام اللہ دے قرآن دا میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماتے نے انج کر کے جہنمی بندے جڑے جہنم دے دربان ہون گے نا جہنم دے دروگے ہون گے انہاں دے سامنے ہاتھ بن کے کھڑے ہو جان گے. اے جہنمی سوال کرن گے اے جہنم دے دروگے اے جہنم دے دربانیوں گل سنو نا اللہ دے سامنے ساڈیاں سفارشاں کر دیو اللہ دے سامنے سفارش کر دیو اللہ عذاب تھوڑا کم کر دے. توجہ اے جہنمی بندے جہنم دے دربان جڑے ہون گے انہاں دے سامنے ہاتھ بن کے کھڑے ہو جان گے اللہ دے سامنے التجا کر دو اللہ دے سامنے ایک فریاد کر دو اللہ دے سامنے ساڈیاں سفارشاں کر دیو. اللہ اکبر. اللہ دے سامنے سفارشاں کرو نا اللہ سانو تھوڑا کم عذاب دے دے. اے فرشتے کہن گے نانا اج اللہ دے عذاب تو بچان والا کوئی نہیں. اگر دنیا تے نیک عمل کر دے دنیا تے اچھائیاں کر دے اج تسی جہنم دا بال نہ بندے. اوے اوتے جا کے پینیے بڑی مشکل اوتے جا کے پینیے بڑی مشکل اوتے عمل دا سخت پر چول ہووے. اوتے ہر عمل تو لیا جائے گا ہر عمل تیرے سامنے آ جائے گا. اللہ اللہ اوتے جا کے پینیے بڑی مشکل اوتے عملاں دا سخت پر چول ہووے. اوتے کم یارو سفارشاں دا اوتے کم یارو سفارشاں دا اوتے ہر عمل تکڑی تول ہووے ہر عمل تکڑی تول ہووے. اللہ اکبر. اللہ آؤ حضرات محترم اج موقع رب نو منہاندا اج موقع رب نو راضی کرندا اج موقع رس رب نو مناندا. اللہ اکبر. اللہ ایک اور مقام اللہ دے قرآن دا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ دا قرآن ہے. انج کر کے جہنمی بندے جدو جہنم اندر سڑتے ہون گے انہاں نو شدت دی پیاس لگی ہوئے گی اتنی پیاس لگی ہوئے گی
کہ جہنمی بار بار اصرار کرن گے جڑے جہنم دے دربان ہون گے انہاں اگے اپیل گزارش کرن گے سانو پانی دی ایک کوٹ لے دو اللہ ایک گھونٹ پانی دی پلا دو اللہ فرمان گے نا نا اے میرے فرشتیو میں رب نے انہاں جہنمیاں تے جنت دیاں نعمتاں حرام کر دتیاں نے اللہ اکبر اللہ ہاں ہاں حضرات محترم اس پانی دا نام ہے اللہ فرمان گے الا حمیم و غساقا انہاں جہنمیاں نو گرم پانی پلایا جائے گرم پانی کون سا ہوئے گا میرے آقا فرماندے نے جدو جہنمیاں نو عذاب ہونے والا انہاں دا گند انہاں دا پیپ خون نکنے والا اے جدو غی نامی وادی اندر جمع ہوئے گا او تو فرشتے پیالے پار کے نا انہاں دے قریب کرن گے اے جدو جہنمی دیکھن گے کہن گے فرشتو اے بلا کوئی پانی ہے اے تے خون ہے اے گند ہے اللہ اکبر اللہ میرے آقا فرماندے نے اے جہنمی انکار کرن گے فرشتیاں دے ہاتھ اندر لوہے دیاں گرجاں ہون گیاں زور دی انہاں دے سر چ ماریاں جان گیاں سر پھٹ جائے گا پھر جڑ جائے گا اللہ اکبر اللہ فرشتے کہیں گے اج اے پانی پینا پے گا اور دنیا تے حرام شراب پینے والو رب کعبہ دی قسم ہے اگر شراب پیندے پیندے مر گئے سونیا جہنم اندر گند پینا پے گا اللہ اکبر اللہ جدو انکار کرن گے نا میرے آقا علیہ الصلوۃ والسلام فرمان گے فرشتے بار بار انہاں نو مارن گے حتیٰ کہ اے راضی ہو جان گے پانی پینتے میرے آقا فرماتے نے ایک کوٹ صرف ایک کوٹ جدو جہنمی پین گے میرے آقا فرماتے نے انہاں دیاں آنتڑیاں گل گل کے سڑ سڑ کے پخانے والی جگہ چو باہر نکل جان کیاں اتنا گرم پانی ہوئے گا اٹھاؤ سورۃ النبا قرآن دا 30واں پارہ ہے جا کے ترجمہ کرو الا حمیما و غساقا اتنا گرم پانی ہوئے گا میرے آقا فرماندے نے جدو اپنے چہرے دے قریب کرن گے چہرے دے قریب کرن گے انہاں دے چہرے دا ماس گل سڑ کے پیالے دے اندر گرنا شروع ہو جائے گا ایک کوٹ لگان گے انہاں دیاں آنتڑیاں گل سڑ کے پخانے والی جگہ چو باہر نکل جان گیاں اج اسی پخانڈ بنا لیا قدم قدم تے رب دیاں نافرمانیاں قدم قدم تے میرے پیغمبر دیاں نافرمانیاں اللہ اکبر اللہ اے 8 مارچ والے دن 8 مارچ دا دن منایا گیا آزادی دا دن او میری ماما بہنا جڑیاں کہن سانو حق نہیں ملیا سانو حقوق ملنا چاہیے ہے کہن اللہ تو سن لے استغفر اللہ معاذ اللہ بینر تے لکھے اللہ تو سن لے اللہ دے نبی تو سن لے سانو حق ملنا چاہیے ہے اللہ دی قسمیں میں تے انہاں نو ماما بہنا بھی کہنا گوارا نہیں کردا اتنیاں گندیاں عورتاں نے اے اسلام نو بدنام کرنے والیاں عورتاں نے میں ملک پاکستان وزیر اللہ وزیر اعظم اگے گزارش کراں گا فی الفور انہاں نو لگام پائی جائے نہیں تے رب کعبہ دی قسم ان بطش ربک لشدید پھر اللہ دی پکڑ بڑی مضبوط ہے ہاں ہاں میرے آقا فرماندے نے جدو کائنات تے اللہ دی زمین تے گندیاں عورتاں زیادہ ہو جان بے پردگی زیادہ ہو جائے زناکاری عام ہو جائے گنہگار عام ہو جان میرے آقا فرماندے نے پھر ان قریب اللہ دا عذاب آئے گا زلزلے آن گے لوگوں پتہ نہیں چلے گا اچانک زلزلہ آ جائے گا پھر ایسیاں بیماریاں پیدا ہو جان گیا میرے آقا فرماندے نے جنہ دا نہ انہاں دے آباؤ اجداد نو پتہ ہوئے گا نہ انہاں دے وڈے نو پتہ ہوئے گا اللہ ایسیاں بیماریاں پیدا کر دے گا اے ادو ہوئے گا جدو معاشرے دے اندر بے پردگی عام ہو جائے گی زناکاری عام ہو جائے گی یارو اللہ دی قسم میں ایک سکھ دا انٹرویو سنیا اس 8 مارچ دن وہ بھی آیا کہنے لگیا تسی کیسے مسلمان ہو کیسے مسلمان ہو غیر مسلم ایک سکھ کہہ رہا ہے کہہ رہے توڑا نبی تے کہہ کے گیا توڑے نبی نو تے رب نے اعلان فرما دیتا سی یا ایوہ النبی کل ازواجکا و بناتکا و نساء المؤمنین سونیا اپنی بیویوں کو پردہ کریا کرن عورتوں کو پردہ کریا کرن سونیا اپنی بیٹیوں کو پردہ کریا کر مسلمان عورتوں کو پردہ کریا کر لیکن تسی بے پردہ بازارہ دی زینت باندیا پئیو ایک غیر مسلم دا پیغام ہے عیسائی دا پیغام ہے سکھ دا پیغام ہے اللہ اکبر اللہ آؤ میرے معاشرے دیو جوانوں میرے قابل احترام بزرگوں آؤ آج عبرت حاصل کر لو اللہ دی قسم پھر اللہ دا عذاب بڑا سخت ہے اللہ اکبر اللہ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا
कायनात जो लोगो जेरा बंदा दो बेटियां दी किफालत करेगा, कितनी मशहूर हदीस है, ये कहंदी सानू हकूक ही नहीं मिलिया, कहंदी सानू हकूक ही नहीं मिलिया, कहंदी मेरा जिस्म मेरी मर्जी ना ना, जिस्म भी रब दा है, इस जिस्म ते मर्जी भी रब दी ही चलेगी। मेरे आका ने आज तो 1400-1500 साल पहले औरत दा हकूक दे दिता। मेरे आका फरमाते ने जेरा बाप अपनी दो बेटियां दी अच्छी तरबियत करेगा, अल्लाह अकबर अल्लाह उन्हां दे रहन सहन दा इंतजाम करेगा, उन्हां दी शादी करेगा, अच्छी तरबियत करेगा, ए बाप अल्लाह दी अदालत अंदर आएगा, कायनात दा रब इस बाप नू अपने अर्श दा साया भी अता करेगा, जन्नत भी अता करेगा, जन्नत अंदर मैं मुहम्मद दा गवांड भी अता कर देगा। यारो छोटा हकूक मेरे पैगंबर ने दिता है, दो बेटियां दी किफायत करने वाला, जन्नत भी मिलेगी, जन्नत अंदर मेरे मुहम्मद दा गवांड भी मिल जाएगा। आज दी बदकार औरत, गंदी ते लानत औरत कहे कहंदी मैनू हकूक नहीं मिलिया, मैनू हकूक दिता जाए, कहंदी अल्लाह तू भी सुन ले, नबी तू भी सुन ले। अल्लाह मेरी तौबा अस्तगफिरुल्लाह, अल्लाह ऐसी औरतों को हिदायत अता फरमाए। यकीनन इस्लाम नू बदनाम करने की साजिश है, गैर मुसलमां दी साजिश है। और नौजवानों होश अंदर आ जाओ, वरना अल्लाह दी अदालत अंदर पहुंच होएगी। हुक्मरानों अगर तुहाडी हुकूमत दे दौरान एक कदम उठदा रहा, रब्बे काबा दी कसम तुहाडे तो सवाल किया जाएगा अल्लाह दी अदालत अंदर। अल्लाह की दुआ है जो सुनिया सुनाया मौला करीम अमल करने की तौफीक अता फरमाए। वमा अलैना इल्लल बलागुल मुबीन। Thanks for watching. Please subscribe my YouTube channel Apni Dunia. Thank you.